الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا ومن يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده شريك له ونشهد أن سيدنا ومولانا وهادينا ومرشدنا محمدا عبده رسوله أما بعد فإن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله الذي وهب لي على الكبر إسماعيل وإسحاق الحمد لله الذي وهب لي على الكبر إسماعيل وإسحاق إن ربي لسميع الدعاء رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب
اللهم صل على محمد وعلى آل محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه. حمد ثنا اللہ جل جلالہ واسطے درود و سلام امام الانبیاء حبیب خدا فخر انسانیت محسن اعداء یعنی دشمنوں کے بھی محسن پتھر مارنے والوں کو دعائیں دینے والے امام اعظم پیغمبر اعظم پوری کائنات دے قائد اعظم حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم واسطے میرے پیارے پیارے بھائیوں محترم ساتھیوں بزرگوں جتوں تک میری آواز پہنچ رہی ہے میری قابل صد احترام ماؤں معززات بہنوں عزیز طلباء کرام و معززات طالبات اللہ دی بارگاہ اندر دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال یہ خطبہ جمعۃ المبارک جو رمضان المبارک دا پہلا خطبہ جمعہ ہے اللہ سونا اپنی بارگاہ ذیلا اندر انو قبول و منظور فرمائے. تساں سمیت پوری دنیا تے انٹرنیٹ دے ذریعے ویب سائٹاں دے ذریعے اور جناب لائیو خطبہ جمعۃ المبارک دیکھنے اور سننے والے جو احباب جدوں تک سنتے رہن گے اسی انشاءاللہ اللہ دے فضل نال انہاں نو اپنی دعاواں وچ یاد رکھاں گے اللہ دی مہربانی نال. اور اج دا خطاب بھی جناب نو پتہ ہے نا تشہیر ہو چکی ہے جی, مجھے اپنی دعاؤں میں یاد رکھنا, مجھے اپنی اللہ اکبر اللہ مجھے اپنی دعاؤں میں یاد رکھنا. جی پیارے اللہ اکبر. محمد اشرف صاحب دیال پور تو کہندے سن قاری صاحب ہاں جی 50 بندے لے کے آنے نے, کہندے نے کتھے بہ کے تسی یہ مضمون تیار کردے ہو, مضموناں دے نام کتھے بہ کے لکھدے ہو. ہاں جی اللہ اکبر, اودا ریکارڈ ہے میرے کول, اودا فون. اللہ اکبر اللہ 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 تعالی ایہو جے پیار والے دیاں دعاواں ہاں جی پیار محبت کرنے والے دین دی خاطر خلوص دل نال دعاواں کرنے والے اللہ دے فضل نال اگر تساں اپنی دعاواں چ طالب علم نو یاد رکھو گے انشاءاللہ طالب علم نو کہنا نہیں پوے گا, تانوں بغیر کہن تو ہی اپنی دعاواں چ یاد رکھے گا. اللہ دے فضل نال مجھے اپنی دعاؤں میں یاد رکھنا. توجہ فرمانا ذرا, اللہ اکبر اللہ اللہ. میرے پیارے ویر غور نال بات نو سنیا جے, سب تو پہلی بات میں رمضان المبارک دے حوالے نال کراں کہ جو رمضان المبارک دا آغاز شروع شروع دا رمضان المبارک اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا, حضرت فرما دے نے کہ اللہ تا فرمایا لو اللہ دے پیارے نبی نے فرمایا کہ اگر میری امت جان لیندی ما فی رمضان, کہ رمضان اندر کیے رمضان وچ کیے, فرمایا اللہ تمنت امتی ان تکون سنتا کلغا رمضان, میری امت تمنا کر دی لتا منت امتی, میری امت تمنا کر دی خواہش کر دی اللہ ایک مہینہ رمضان دا کیوں بنایا ہے, لتا منت امتی تکول سنتا کلہا رمضان, کہ سارے دا سارا سال ہی رمضان دا رہندا. اللہ اکبر اللہ. جی جی نیکیاں بدیاں نے اور نیکیاں دا سیزن لگیا ہوا ہے, جان دے ہو نا استقبال رمضان والے جمعے سنے آئے کہ جہنم دے دروازے بند کر دیتے گئے جنت دے دروازے کھول دیتے گئے, آوازاں دیاں نے اے نیکیاں کرنے والے ود ود کر کے نیکیاں کر, اے برائیاں کرنے والے رک جا برائیاں تو رک جا. اللہ اکبر اللہ اللہ. رمضان المبارک نصیباں والیاں نو
کتنے لوگ ایسے پچھلے رمضان المبارک اندر ساڑے نال موجود سن آج نظر نہیں آندے میرے ویر رمضان المبارک وی جاندیاں یہ کہے گا نا روزے دارو مجھے اپنی دعاوں میں یاد رکھنا سال بعد پھر آؤں گا مہمان بن کر آؤں گا اللہ اکبر اللہ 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 جی میرے ویر اللہ سکول دعا کریے کہ اللہ سنیا اسی رمضان رمضان المبارک نو دعاوں وچ یاد رکھاں گے او جو کہندا چلا جائے گا جاندیاں جاندیاں مجھے اپنی دعاوں میں یاد رکھنا جی جی پھر نصیب ہو اللہ اکبر اللہ پھر نصیب فرما بار بار رحمت دا مہینہ نا اللہ سانو نصیب فرما ساڈے تک آئے جی جی میرے ویر ادھر ویکھنا توجہ فرمانا اللہ کریم نے کیسا انداز اختیار کیتا اپنے نبیاں نو کنج دی تربیت فرمائی ہے نبیاں کنج دے بال سکھائے نے جد الانبیاء حضرت ابراہیم خلیل اللہ علیہ الصلات والسلام علیہ السلام اللہ دے برگزیدہ پیغمبر خلیل پیغمبر دیکھو نا دعا کر دینے دعا دعا دا وقت یعنی دیکھو 25 سال یا 30 سال دا جوان نہیں جدو رب کولو پتر منگ دے اللہ کولو دعا پہ کر دینے 85 سالہ دی عمر ہو چلیے حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام نے رب کو پتر منگیا ہے ایک منگیا تے اللہ نے دو عطا فرما چھڈے گل سمجھیا جے ہن دو بیٹے مل گئے تے کہندے کی نے خطبے جڑی بیعت پڑھی ہے الحمدللہ سورت وی ابراہیم اللہ اکبر سورہ ابراہیم جناب ایت نمبر 39 40 اور 41 تین ایتاں جناب دے سامنے خطبے اندر تلاوت کیتیاں نے بس انہاں تے محور تے مرکز مضمون دا ایتھے ہی رہے گا نا حضرت ابراہیم علیہ السلام نے رب کو ایک پتر منگیا تے منگیا بھی بڈھے وارے 85 سالہ دی عمر ہو گئی ہے اللہ کریم نے اس بڑھاپے دی عمر اندر پہلے حضرت اسماعیل علیہ السلام عطا فرمائے بعد اندر 13 سالہ بعد اللہ اکبر عمر پہنچ گئی 100 سال دے قریب اللہ نے حضرت اسحاق علیہ السلام عطا فرمائے 100 سال دے بوڑے پیغمبر اپنے رب نال ملاقات ہوئے کیویں نہ اللہ دی حمدت سناواں بیان کرن کہندے نے الحمدللہ الذی وغب لی علی الکبر اسماعیل و اسحاق ان ربی لسمیع الدعاء اللہ اکبر کہنے شکر اس خدا دا جس اللہ نے مینو بڑھاپے دے اندر اسماعیل اور اسحاق عطا فرمائے نالے کہندے نے سنو جملیاں تے غور کرو خلیل پیغمبر دے جملے کہنے ان ربی لسمیع الدعاء بے شک میرا رب دعاواں دا سننے والا اے واجی وا اللہ نے سنی تے نال دا دتا لوگو خلیل پیغمبر کہندے نے میرا رب بے شک میرا رب ان ربی میں بھی آکھاں تسی بھی آکھو ان ربی ہر بندہ خلیل پیغمبر دی سنت ادا کر دے ہویا کہے بے شک میرا رب ان ربی پورے مجمع چو آواز آوے کہہ دو ان ربی لسمیع الدعاء میرا دے ترجمے تے حضرت ابراہیم دے خلوص دے اتے ذہن چلا گیا کتنے
مخلص پیغمبر نے بغیر کسی معاوضے دے ہر ویلے نیکی کیتی جاندے نے نیکی کر دریا میں ڈال ہنی کدی نیکی جتلائی نہیں اللہ اکبر ایک ویری رو کے اگے دعا جو کر دے نے میں انشاءاللہ بیان کرنا چاہنا سن دیا چلا جانا اللہ دے نبی نے دعا فرمائی ہے تے نال ہی کہن لگے ہن اللہ سنیا اولاد ملی ہے تے اولاد دیاں تربیتاں دی فکر پی گئی اللہ اکبر فورن او ہے والدین اے والدین نے کہ اولاد اللہ کو منگ دے رہن جدو اللہ اولاد دے دے تے او دی تربیت دا فکر کرن میں اپنی اولاد نو قرآن دا کاری بناواں گا حافظ بناواں گا عالم بناواں گا پھر الحرمین یونیورسٹی دے اندر انشاءاللہ بھیج کے اللہ دا ولی بن کے کوئی جج بنیا بیٹھا ہوئے گا کوئی اعلی وڈا افسر میجر کیپٹن جنرل بنیا ہوئے گا اوتے انصاف کرے گا بغیر رشوت دے غریباں دے کام آئے گا اللہ دے فضل نال ایویں فکر لگ گئی حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام نو اودوں ایہو جیاں تے حکومتاں تے افسریاں تے ہے ہی نہیں سن جڑا اصل مدعا اصل برساسی اودے بارے اندر دعا کرن لگ گئے کہندے نے رب بجعلنی مقیم الصلاة ومن ذریتی اللہ سونیا بنا دے رب جو علی میرے رب جی کر دے بنا دے اللہ کی کر دے ہنی فرمایا رب جو علی مقیم الصلاة ومن ذریتی اللہ مینو بھی نمازی بنا دے جی نمازی تے سن پیغمبر سن لیکن دا مطلب کی اللہ میرا آخری ساخ ہوئے تے نماز پڑھ رہا ہوں گا نماز تے قائم رکھی اے دن صراط المستقیم نبی بھی کہندا اللہ مینوں سیدھے رستے دی ہدایت دے دے ترجمہ اے کرنے ہیں نا سیدھی راہ دکھا دے صراط مستقیم لیکن معنی اے بندا ہے نبی نال جدوں اے ایت اٹیچ ہوئے گی نا منسلک ہوئے گی پھر معنی بنے گا نبی کہہ رہا اللہ مینوں سیدھے رستے تے قائم رکھی اللہ سیدھے رستے دی استقامت عطا فرمائیے مانا بندا ہے اسی طرح پیغمبر حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام کہندے نے رب اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعاء ربنا اللہ مینو بھی نمازی بنائی میری اولاد نو بھی نمازی بنائی ویکھو دعاواں ہو رہی نے اولاد اجے تک کہن جوگی نہیں کہ بابا مجھے اپنی دعاؤں میں یاد رکھنا بغیر کہن تو ہی دعاواں کردے پے نے اندازہ لگاؤ کہندے نے اللہ سنیا ربنا اے ساڈے رب جی ہن ربنا آ گیا اے پہلے انا ربی میرا رب ہن جڑے اولاد بھی مل گئی ربنا اے ساڈے رب جی جمع دے سی آ گئے ربنا وتقبل دعا اللہ سونے ہاں ساڈی دعا نو قبول فرما لئی ساڈیاں کمزوریاں بنے نہ ویکھی مولانا محمد رفیق مدن پوری رحمت اللہ علیہ یاد آئے فرمایا قد سن تقبل دا مانا اللہ سونے ہاں ساڈیاں کمزوریاں بنے نہ ویکھی اکھاں نوٹ کے ساڈیاں عرضاں قبول فرما لئی ایک گل سمجھان واسطے ورنہ اللہ سونا اللہ تے جاندا ہے یہ سارے نظام نو جی میرے ویر اللہ ویکھدا ہے مگر او دا ویکھنا عام بندیاں دے ویکھن جیسا نہیں ہے لیسا کمثلی ہی شے اللہ دے ہاتھ پیر ہیں مگر عام بندیاں جیسے نہیں لیسا کمثلی ہی شے توجہ فرمانا ذرا غور نال بات رو سنیا جے نال ہی تو کہندے نے ربنا وتقبل دعاء نالی کہندے نے رب
ربنا اغفر لي ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. اللہ جی معاف کر دے مینو وی میرے والدین نو وی. پہلے دی دعا ہے حضرت ابراہیم علیہ السلام نے کیتی ہوئی جدوں مشرک واسطے مورا لگ گئیاں کافر تے مشرک والد واسطے اللہ نے فرمایا سوڑیا ہن دعا کرن دی اجازت نہیں. مشرک والدین واسطے جو مر جان زندگی جو دعا کر سکدے ہو اللہ انہاں نوں ہدایت دے دے اللہ توحید والی دولت نصیب فرما دے. کوششاں کرو محنتاں کرو انہاں دی خدمتاں کرو شاید اللہ تعالی رحمت فرما دے وے انہاں تے. تے جے فوت ہو جان مشرک فوت ہو جاوے پاویں والد ہوے پاویں بیٹا ہوے پاویں بیٹی ہوے بیوی ہوے میں جی بے شک والدین والدہ جیسی نعمت ہوے مشرک والدین واسطے دعا کرن دی اجازت نہیں. اللہ نے منع فرمایا حضرت ابراہیم علیہ السلام رک گئے. وہ کسے دی مجال ہے پیغمبر نبی ولی دی کہ اللہ دے حکم دی عدولی کرے؟ یہ تو اسی تسی ہاں نا. ہاں جی اللہ اکبر اللہ جی. میرے پیارے بھائی ہوں گل سمجھ آ گئی نا. لوگ آکھن گے مشرک والدین سن واسطے دعا کردے نے. دعا پہلے کیتی گئی بعد اللہ نے منع فرما چھڑیا. سونے ہن دعا کرنے دی اجازت نہیں ہے. مشرک واسطے دعا نہیں کرنی. مر گیا تے ہن بعد اندر دعا تے دعا فائدہ مند نہیں ہے. کیوں جو آباد الاباد جہنمی ایتھے تے کہندے نے ککل لڑاوے بٹیرے لڑاوے ساری ساری زندگی جناب سارا سارا دن حکے دے کاشران دا رہے سوٹے بھی لاوے چرس دے. کہندے نے بادشاہ سید سین نو سلام ایتھے پہنچی ہوئی سرکاراں نے نا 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 میرے ویر سید کیڈا وڈا سید ابو طالب ابو لہب کیڈا وڈا سید کلمہ نہیں پڑھیا تے جہنم اندر گئے. کوئی سید سین کم نہیں آئی. میرے ویر بلال حبشے تو کالا بلال چلے آئے اللہ اکبر نبی دا غلام بن گیا. ایڈا مقام ملے آئے کہ نبی سونے سویا میراج نبی اندر نبی سونے میراج دی رات گئے تے جنت دی سیر کر دے پھر دے نے. اللہ دے عرش دے نیچے جنت دی سیر میرے نبی فرما رہے نے. ویکھیا تے اگو گو پیراں دے چلن دی آواز آ رہی ہے. اللہ دے نبی پوچھدے نے جبریل اے بندہ اگے اگے کون جا رہا ہے کہ دی آواز ہے؟ حضرت جبریل عرض کردے نے سونیا تیرا بلال ہے تہاڈا بلال ہے تہجد دی نماز واسطے اٹھیا تے مسجد نوں جا رہا. آپ نے واپس آ کے پوچھا بلال میرے بھی اگے اگے سہرا جنت دیا میرے بھی اگے اگے کیڑا عمل کرنا ہے؟ کہندا سونیا تہاڈا فرمایا ہویا میں پلے بن لیا جدو وضو کرنا تے وضو دے دو نفل پڑھ لینا. اللہ اللہ اکبر اللہ اللہ اللہ. میرے پیارے او سمجھو ذرا اس واسطے تے میں ارزاں لا رہا سن. جی جی میرے پیارے ویر ہیں جی مجھے اپنی دعاؤں میں یاد رکھنا. ہن تے گل سمجھ آ گئی نا. ہن مسئلہ بھی نال سمجھا چھڑیا ہے. حضرت عمر رضی اللہ تعالی سارے قید رضی اللہ تعالی خلیفہ ثانی رسول حضرت عمر مراد پیغمبر حضرت عمر رضی اللہ تعالی میرے نبی نے کل منگ منگ کر کے لیا. عمر عمر نو اللہ نے اجدا بنایا ہے. بولے جدو فرشاں تے ابن خطاب بن جاوے عرشاں تے رب دی کتاب. حضرت عمر مشورہ دیندے نے پیارے نبی نو اللہ اسے ہی مشورے نو قرآن بنا دیندا ہے. واہ جی واہ عمر نو اتنا پاورفل بنایا ہے. اللہ دے نبی نے فرمایا لو کان بعدی نبی اللہ کان عمر اگر میرے بعد کو نبی ہوندا تے عمر نو نبی ہونا چاہیدا سی. اتنی بڑی عظمت. لیکن آپ نے فرمایا میرے تے آ کے نبوت دا دروازہ بند ہو گیا. لا نبی آبادی میرے تو بعد کوئی نبی نہیں آئے گا. حضرت عمر دی بات کر رہا سان رضی اللہ تعالی. حضرت عمر حرم جانے دیا تیاریاں فرما رہے سان. اللہ مینوں تہانوں بار بار لے جائے سنے گا. اتھے جان والا رجدا ہی نہیں رجدا ہی نہیں. جنے پیسے خرچ کردا نا آندے سال نو اللہ کئی گنا زیادہ دے دیندا ہے.
اتنی خوشی واللہ شاید تانوں کسی بڑے تو بڑے نیکی دے کام تے خرچ کرنا نہ ہوئے لیکن وڈیاں وڈیاں اس تو وڈیاں وڈیاں نیکیاں ہے گیا لیکن اسی سمجھ دے نہیں سمجھ دے وہ بندے نہیں کہ جڑے کہندے نے بس لوگ اکھن ماشاءاللہ اج صاحب ہر سال ہی عمرے تے ٹرے جاندے نے ہر سال ہی اج تے ٹرے جاندے نے پورا خاندان علاج بنیا پیا ماشاءاللہ ہاں جی اس واسطے ہاں جی نیکی دوسری جگہ تے نیکی لگدی نہیں نیکی نیکی نہیں سمجھ دے کئی واری آکھو نا کہ یار عمرے تے ہر سال جاندے ہو حاجی صاحب تین سال ہو گئے تو انہوں مسلسل جاندے آنوں سانسی کام شروع کیتی پہ ہیں ایتھے ایک دو عمرے دے ادھر بھی کر دیو ادھر واسطے روپیہ بھی نہیں ہاں جی عمرے تے ٹرے جانا حالانکہ ادھر ہزارہ تے لکھا تے لا تعداد قیامت تک عمرے تے جان دا ثواب ملتا رہنا انشاءاللہ ٹھیک ہے کر لیا کرو جتنے ضرورت دی جگہ تے خرچ کرو یہ دکھاوے واسطے نہیں ہونا چاہیے ہاں جی عمل ہوئے تے اللہ دی رضا واسطے ہوئے الغرض میں عرض کر رہا سیدنا عمر رضی اللہ تعالی عنہ حرم جانے دیا تیاریاں فرما رہے نے پیارے نبی نے مخاطب ہو کے فرمایا یا اخیا پہلے تو سنی فی دعا عمر اے میرے بھائی یا اخیا اے میرے ویر اللہ دے نبی نے فرمایا اے میرے ویر یا اخیا اے میرے بھائی فلا تنسانی فی دعائک اپنی دعاؤں وچ مینوں نہ بھولنا اللہ اللہ اکبر نبی کہہ رہے نے مجھے اپنی دعاؤں میں یاد رکھنا عمر مجھے اپنی اے جے مضمون اج دا مجھے اپنی دعاؤں میں یاد رکھنا ہن ادھر ویکھنا مسافر بندہ تے بوڑا بندہ تے مظلوم بندہ انہاں دے ہاتھ اٹھے ہوئے خالی لوٹ دے ہی نہیں انہاں دی فریاد اللہ دے عرش نال چمڑ جاندی اے اللہ اکبر جے بے بس مسافر بوڑے اور مظلوم دی تے بد دعا تو بچنا اے سونیاں ورنہ تیرا اے سارے دا سارا نظام الٹ پلٹ ہو جائے گا بربادیاں ہو جان گیاں اس کہیں گا مینوں سمجھ نہیں آندی سمجھتے آنی چاہیے فلاں جگہ تے مظلوم نو ذلیل کیتا اے مظلوم دی بد دعا لئیے مظلوم دی بد دعا تو بچنا اے بلکہ مسافر دی دعا لینی اے بوڑے دی دعا لینی اے مظلوم دی دعا لوے گا انہاں تیناں نو خوش رکھے گا خدمت کرے گا پھر تینوں جناب کہن دی خدمت کرنے دے بعد انہاں دیاں دعاواں لین دے بعد آکھ اللہ دے بندے مجھے اپنی دعاؤں میں یاد رکھنا پھر آکھ اے نہیں جی جی انہاں نو ذلیل اور رسوا کر کے آکھیں جی مینوں اپنی دعاواں چ یاد رکھیو نانا مقتدی آکھن اپنے امام نو سامعین کہن اپنے خطیب نو خطیب کہے اپنے سامعین نو کیوں جی پیار کر کے محبتاں کر کے انہاں دے نال جناب اچھا سلوک کر کے خطیب بھی اپنے سامعین نو آکھے انہاں نال نیکی دا جذبہ رکھے نیکی کرے پھر آکھے سونیاں مینوں اپنی دعاواں چ یاد رکھی مجھے اپنی دعاؤں میں یاد رکھنا جی میرے پیارے ویر بلکہ انہاں دی خدمت اتنی کر میں تے کہنا اتنی خدمت کر مظلوم دا اتنا ساتھ دے مسافر دی اتنی زیادہ خدمت کر بوڑے والدین اور بوڑے بابے بزرگ دی اتنی زیادہ خدمت کر تینوں اے گل کہنی نہ پوے کہ مجھے اپنی دعاؤں میں یاد رکھنا بابا جی مجھے اپنی دعاؤں میں یاد رکھنا کہنا ہی نہ پڑے آج خود وہ اٹھتے بیٹھتے چلتے پھرتے اپنی دعاؤں میں یاد رکھے مزہ تے ان جاندا نا کہہ کے دعا کرائی تے کادی کرائی خدمت اتنی کر محبت اتنی کر اپنے آپ ہاں جی اپنے جے دے کول دعا دی تمنا توقع رکھ او دے نال اخلاق کتنا برت او دے نال جناب اتنا زیادہ عقیدت دا اظہار کر تینو کہن دی لوڑ ہی نہ پوے اپنے آپ بھی دعاواں وچ یاد رکھ اللہ اکبر اللہ جی جی میرے پیارے بھائی غور نال سننا اج دا عنوان مجھے اپنی دعاؤں میں یاد رکھنا ادھر ویکھو ذرا میں یہ اسی گل دی مثال دے رہا کہ حضرت ابراہیم علیہ السلام اپنی بیوی حاجرہ نو اپنے بیٹے اسماعیل نو ادھو اجے تک حضرت اسحاق پیدا نہیں ہوئے
چھوٹا جا بچہ ہے شیرخوار بچہ اللہ نے حکم دیتا ہے جاؤ غیر سی ذرا وادی دے اندر چھوڑ کر کے آؤ نشان لگا دیتے گئے اللہ نے پتا اس وادی دا دس دیتا گیا جتھے آج کل زمزم دا کھواں ہے صفا مروا دیاں پہاڑیاں نے اتے جناب چھڈ کر کے آ جاؤ اللہ دے پیارے نبی حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام گئے مختصر بات کریے کہ جناب چھڈ کر کے اویں جناب واپس لوٹ رہے نے ہاں جی بیوی پوچھ دی اللہ دے نبی جی سانو کلیاں چھڑ کے کتھے جا رہے ہو اللہ دے نبی خاموش نے تے پران منہ کیتے ٹرے ہی جا رہے نے بیوی دوبارہ بول کے کہندی اللہ دے نبی جی سانو کیدے سپرد کر چلے ہو جنگلہ دے اندر روئی بیا بان دے اندر نہ گھا دیتے نہ کوئی سبزہ نہ چارہ نہ آدم نہ آدم زاد نہ مونس نہ غم خارو جانا چ کدھر چھوڑ چلے ہو اللہ دے نبی پھر نیچے سر نو جھکایا ہوا تے ٹرے جا رہے نے گل نہ سنی کر دیندے نے بی بی کہندی اچھے اللہ دے پیغمبر جی کیا تہانو اللہ دا ایویں حکم ہے کیا اللہ دا حکم ہویا ہے پیغمبر نے چل دیاں پران منہ کیتے ہویا سر ہلا کے جواب دیتا سر ہلایا نا تے بیوی کہندی ہے جی جی اللہ دے پیغمبر جی پھر اللہ سانو کدی بھی ضائع نہیں فرمائے گا اللہ کدی ضائع نہیں کرے گا جی اتنی فرما برداری کہ حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام دیکھو کہنا نہیں پیا بیوی نے جاندیا کیا بھی نہیں اچھا پھر اللہ دے پیغمبر سانو اپنی دعاواں چ یاد رکھیو نہیں فرما برداری اتنی زیادہ کیتی ہے اللہ دے پیغمبر بیت اللہ دے یعنی حتیم والے پاسو زمزم تو نکلو نا سجا پاسا رائٹ سائڈ بن دیئے حتیم والے پاسو جدر رحمت دا پرنالا گردا ہے اس پاسو گزر دیا گیا اگے جبل کعبہ آندا ہے ہن تے جبل رہ نہیں نا پہاڑ سارے ختم کرتے اتھے تے کعبہ اتھو تک پہنچیا پیا حرم دی بلڈنگ جیڑی نا مسجد حرام دی اتھو تک پہنچ گئی ہے اللہ اکبر اللہ اللہ میرے پیارے ویر غور فرماندیاں چلا جانا پہلے جتنا بھی حرم سی نا کعبے دے ارد گرد یعنی طواف مطاف والی جگہ تو علاوہ جتھے طواف کیتا جاندا ہے اونوں کہندے مطاف مطاف والی جگہ او دے تو علاوہ جتنا حرم سی او دے چ 10 لاکھ بندہ آندا سی 10 لاکھ بندہ ہن انہاں نے جڑی جبل کعبہ دی طرف بلڈنگ بنائی ہے نا ایہو جیاں تقریباً 8 کے 10 سائڈاں ہور نے سائڈاں تے چاروں طرف یعنی اوتھے اتنی اس کلی اس بلڈنگ دے پورشن دے اندر 18 لاکھ بندہ نماز پڑھ سکتا اللہ واہ عرب واہ سعودی عرب دے آل سعود اللہ دے کرام واسطے حرمین واسطے تسی خزانے دے منہ کھول دیتا اسے واسطے اللہ نے فرمایا جاؤ تسی کعبے دے متولی ہو اللہ اکبر اللہ جی جی حضرت ابراہیم علیہ السلام تو السلام انہوں جبل کعبہ دی ہوٹ اندر ہوئے نے ادھر کعبے وال منہ کر لیندے نے ادھر ہی میاں بیوی ہیں انہوں نے بیوی بچے بیوی تے بچہ ادھر ہی میں منہ کر لیندے نے دا کہندے کہ میں ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع بیتک المحرم اللہ اکبر پھر کہہ دو ایک مرتبہ سبحان اللہ جی میرے پیارے ویر کہندے نے اللہ میں اپنے بیٹے اور بیوی نو غیر ذرا بادی اپنے آپ دعا شروع ہو گئی ہیں جی کیا بھی نہیں مجھے اپنی دعاؤں میں یاد رکھنا فرما برداری اتنی زیادہ بیوی اتنی فرما بردار اللہ اکبر اللہ اللہ دے حکم تے چھڈ کے جا رہے نے کہندے نے پھر سانو اللہ ضائع نہیں کرے گا گل بھی کوئی نہیں کیتی لیکن حضرت ابراہیم علیہ السلام ایڈے خوش ہوئے اوٹ اندر ہو کے نا سامنے نہیں سامنے متا دل دے وچ خیال نہ آ جاوے اللہ دی حکم دی عدولی نہ ہو جائے اس واسطے اوٹ اندر ہو کے نا بیت الکعبہ جبل کعبہ دی اوٹ اندر ہو کے تے اوتھے ہاتھ چک لیندے نے تے دعاواں کر دیندے کہندے اللہ نے انہاں دعاواں نو قرآن بنایا کہندے نے ربنا اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم
اللہ سونے آن میں اپنی بیوی اور بچے نو غیر تھی ذرا بادی اندر چھڑ کے جا رہے ہیں جتے نہ پانی نہ پان نہ کھا نہ کھاس نہ چارہ کوئی چیز نہیں ہے نہ کوئی جناب نفس نہ کوئی جیئے ہوتے نظر آ رہے ہیں اللہ اجاڑا تے بیا بانا دے اندر چھڑ کے جا رہے ہیں مگر میں نو افسوس اس واسطے نہیں ہے عند بیتک المعلم اللہ تیرے گھر دا پڑوس تے ہے نا میں خوش ہاں تیرے گوانڈی تیرے گھر دے گوانڈی بنا کے چلے ہاں اللہ سونے ہاں جی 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 دعا مخوریاں نے ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المعلم ایتھے وی کہن ربنا لیقیم الصلاة اللہ تیرے گھر دے کول رہ کے گوانڈی بن کے کدھر انج نہ ہوئے کہ نمازاں تو غافل رہن مسجداں دے پڑوس ہاں جی محراب گھراں دے اندر لوگ نماز نہیں پڑھ دے دروازے دے اگے گارے مگر نماز مسجد وچ نہیں جانا کہندے اللہ تیرے گھر دا پڑوس اے اللہ نماز پڑھ دے رہن نال کہندے فجعل عفیدة من الناس تهوی الیہم اللہ لوگاں دے دلاں نوں ادھر مائل کر دے رون کلا دے حرم پاک دے آسے پاسے رون کا پھر ایسیاں لائیاں قیامت تک چل دیاں پئیاں نے نال کہندے نے وارزقهم من الثمرات ویکھو دعاواں ہو رہی ہیں مجھے اپنی دعاؤں میں یاد رکھنا کیا بھی نہیں فرما برداری ایڈی کیتی اپنے آپ دعاواں ہو رہی ہیں کہندے نے اللہ سونے ہاں اللہ جی اللہ سونے اگلی بات سن لے انہاں نوں رزق دیویں تے پھلاں دے وچوں اللہ سونے ہاں تیرا پیغمبر ویکھ رہا ہے پہاڑ ایسے نے پہاڑا دے کول کھڑا ہویا ہے جتھے کئی کئی سال پانچ پانچ سات سات سال گزر جاندے سن بارش دی بوند نہیں آندی سی خوشک پہاڑ سکے ہوئے سبزے دا ایک تنکا نہیں نظر آندا سی اوتھے کہندے پینے اللہ پھڑاں چو رزق دے واہ واہ پیغمبر اینج دعا اللہ امتیاں واسطے دعا ہو رہی ہے نبی دے امتیاں واسطے جی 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 پھر اللہ نے فرمایا سونیا یہ تینوں اعتماد ہے نا کہ میں ایہو جیاں جگہ تے بھی پھلاں چو رزق دے سکنا سونیا جا تیری یہ بھی قبول ہے ہیں ہن پھل سمندری والے لاندے نے کیوں جی ہیں او مکوٹ مومن والے لاندے نے بڑے بڑے کنو تے ود تے ود فروٹ تے سواد دے کیلے ود تے سانو ریا بچیا کھچیا تے اوتھے فرش تے سب تو ایک نمبر فروٹ مکہ مکرمہ تے مدینہ منورہ اللہ اکبر اللہ واہ اللہ سنیا جی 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 وارزقهم من الثمرات اگلی گل سن لعلهم یشکرون اللہ اس واسطے پھلاں چو رزق منگیا نا واسطے انہاں نوں کھیتیاں باڑیاں نہ کرنیاں پین حال نہ چلانے پین محنتاں نہ کرنیاں پین اللہ تو رزق دے دے بس تیرا شکریہ ادا کری جان وعدہ پڑی جان راج راج کے کھادی جان فروٹ مکڑی نہ تے مکدے نے انہاں کولوں مکدے ہی نہیں گے اللہ لیکن نماز دے پابند جے اساں جی شرک بھی نہیں کردے نماز دے بھی پابندی کردے نے نماز دی اور اللہ دے گھراں نال حرمین شریفین دی عزت بھی کر دینے اللہ نے فرمایا جاؤ جدو تک تسی اے عمل جاری رکھو گے نا جتنے بھی گناہ نے توڑے میں او گناہ میں بننے ویکھنا ہی نہیں تسی کعبے دے متولی ہی رہو گے اللہ اللہ اکبر جی میں مجھے اپنی دعاؤں میں یاد رکھنا ادھر ویکھنا میرے ویر حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام اللہ دی حضور دعا پہ کر دینے ویکھو نا کیوں دعا مال ساسی آکھیا بھی نہیں بعد چان والی امت نبی سونے نے آکھیا بھی نہیں میرے واسطے دعا کی دی جائے حضرت ابراہیم علیہ السلام وَإِذْ يَرْفَعُ عِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ ان یا ربنا تقبل منا انك انت السميع العليم
کہندے نے اللہ سونے آ درواز بیت اللہ دیا دیوارا بلند کر دے پینے اللہ دا گھر بنا دے پینے کہندے اللہ ساڈیاں ارداں قبول فرما لیں در گزر کر کے ساڈیاں غلطیاں کمزوریاں تو دعاواں دا سننے والا دلوں دے ارادیاں نو جاننے والا ہے نال کہندے او بنا وجعلنا مسلمین لک ومن ذریتنا امتا مسلمتا لک اوہ واہ جی واہ اے میرے تواڈے واسطے دعا ہو رہی ہے اللہ اللہ سونے سانو دعاں نو مسلمان بنا کے رکھیں اپنے دردہ فرما بردار بنا کے رکھی و من ذریتنا اور ساڈی اولاد نو تے امتم مسلمت لک اللہ میرے اس پیارے اسماعیل دی اولاد چو ایک امت پیدا فرمائی جیڑی امت مسلمت لک جیڑی تیری فرما بردار ہوئے سبحان اللہ اللہ دے نبی دعاواں کر رہے نے حضرت ابراہیم علیہ السلام جی جی اللہ کریم دے اگے آکھ رہے ہیں ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمۃ ویزکیہم انک انت العزیز الحکیم اللہ انہ چ رسول اک گل جڑا انہاں نوں ایتاں پڑھ پڑھ کے سناوے اور کتاب اور حکمت حدیث دی تعلیم دےوے قرآن و حدیث نال وایو زکیہم انہاں نوں پاک اور صاف کرے اور نال کہندے انک انت العزیز الحکیم اللہ عزیز وی ہے تو غالب ہے اللہ کر سکنا ہے اللہ اور حکمتاں وی تیریاں ویکھو دعا کر رہے نے نبی سونے واسطے تے ساڈے واسطے دعا کر رہے ہیں اللہ ایک امت ایسی بھیج تے اللہ دے نبی نے فرمایا ہن حضرت ابراہیم علیہ السلام تے نہیں نا کہہ گئے سن امت محمدیہ دے لوگوں مجھے اپنی دعاؤں میں یاد رکھنا آپ نے فرمایا جڑا تواڈے واسطے دعاواں کر گیا انہاں نو اپنی دعاواں چ یاد رکھیا جے درود شریف جیڑی دعا چ نہیں تے او دعا قبول تے جیڑی نماز وچ درود شریف نہیں او نماز قبول اے سچی مثال بڑائی ہے میرے ویریاں نے نہ فاتح مر گیا مردود نہ فاتحہ نہ درود ہاں ہاں جیڑی نماز اندر فاتحہ نہیں او نماز نماز نہیں اے مردود مرے گا اور جیڑی نماز اندر درود درود نہیں او نماز نماز نہیں اے مردود ہی مرے گا سچی مثال بنائی ہے اللہ دے فضل نال اے دی وضاحت اسی کرنے ہاں مثالاں اور کو بنا دے نے وضاحت اسی کرنے ہاں اللہ دے فضل نال جی میرے پیارے بھائی اللہ اکبر مجھے اپنی دعاؤں میں یاد رکھنا الغرض میں تے عرضائیں کر رہا سا نا ایسا محسن آقا نبی سونے آمنا دلال تو علاوہ کوئی دنیا وچ آیا ہی نہیں جڑا بغیر کہے اپنی امت نو دعاواں چ یاد رکھے اللہ دے نبی حضرت عائشہ فرما دیاں نے پیارے نبی رات اٹھے بکی دے قبرستان اندر گئے میں بھی پیچھے پیچھے اللہ دے نبی نو جدو پوچھیا گیا سونیا اتنی دعا کیویں کدے واسطے آپ نے فرمایا عائشہ میں تے اپنی امت واسطے دعا کرن واسطے گیا سوں جنت البقیع اندر جی بقیع دے قبرستان اندر رات نو امی فرما دیا نے کوری اللہ دے نبی اٹھے وضو فرمایا لمبے لمبے قیام اور لمبے لمبے رکوع کرنے دے بعد سجدے اتنے لمبے لمبے اما جی فرما دیا نے میں سو سو اٹھی پھر ستی پھر جاگی جدو بھی بیدار ہو کے ویکھے اللہ دے نبی سجدے اندر سر نو لمیا کیتے ہوئے سینے چ آواز ان جاری ہے جویں ہانڈی چولہے تے کور رہی ہوندی ہے ادھروں جبریل آ گئے کہندے نے سنیا لما تبكيك يا محمد سونے ہو کیوں رو رہے ہو اللہ دے نبی فرما دے نے جبریل مڑ جا جا چلا جا گلن والا چنگی طرح جاندا ہے حضرت جبریل مڑ آئے آ کے کہنے سونے اللہ فرمائے سانو رضیک یا محمد
صلی اللہ علیہ وسلم سونے اور رونا بند کر دیو تو آڈا رونا ساڈے کولو جریا نہیں جاندا تہاڈی امت دے بارے تانوں خوش کر دیاں گے شرمندیاں نہیں ہون دیاں گے اللہ اکبر اللہ اللہ میرے نبی صلی اللہ علیہ وسلم لمبی حدیث ہے اللہ دے پیارے نبی اللہ دی عدالت دے اندر اللہ دے سامنے قیامت والے دن لمبا سجدہ کرن گے عرش دے سامنے اللہ اسے ویلے کلمے الکا فرمائے گا اپنی حمد و ثنا دے اوناں کلمیاں دے نال اللہ دے نبی آکھدے نے میں اللہ دی حمد و ثنا بیان کراں گا جدو اللہ راضی ہو جائے گا میرے آنسواں تے ترس آئے گا اللہ فرمائے ارفع راسک یا محمد صلی اللہ علیہ وسلم سونے سر نو اٹھاؤ سل تو عطا منگو میں تانوں عطا کراں اشفا تو شفا سفارش کرو میں تہاڈی سفارش قبول کراں اللہ دے نبی جدو سفارش دی گل آئے گی آسمان والے رب دے سامنے سجدے وچ سر اٹھا کے آنسواں نال میرے نبی دے رخسار تے آنسو ڈگ رہے ہون گے حضرت دی داڑھی مبارک آنسواں نال بھجدی پئی ہوئے گی اللہ دے نبی انج آکھن گے سب تو پہلی صدا اللہ دے سامنے سر سجدے اٹھا کے آنسواں دے اندر یا ربی امتی امتی اے رب جی میری امت اللہ دے نبی اپنے واسطے ایک ویری بھی نہیں آکھن گے اللہ میری جان نو خطرہ ہے ہر نبی کہے گا میری جان نو خطرہ اگے توڑ دیا کرے گا اللہ دے نبی فرمایا بلاخر میرے کول آن گے جدو مارے مارے پریشان لوگ فاقعوا ساجدا لربی میں سجدے اندر ڈگ پاؤں گا لمبا سجدہ کرنے دے بعد اللہ فرمائے گا سونے چک سجدے وچوں سار منگ جو منگنا چاہنا ہے سفارش کر جے دی کرنا چاہنا ہے اللہ دے نبی اٹھن گے میرے نبی رو را گون گے تے آگرے ہون گے ربی امتی امتی اللہ جی میری امت میری امت میری امت نو بچا لے اللہ سنیا اللہ اکبر مجھے اپنی دعاؤں میں یاد رکھنا ایسا موسیل بغیر آکھیاں اپنی دعاؤں چ قبراں دے اندر جا کے مسجداں دے اندر رات نو مصلیاں تے سجدیاں دے اندر اللہ دے دربار اندر قیامت والے دن رو رو کے امتاں واسطے دعا کرے تے پھر اس نبی نو تے اپنی دعاؤں چ یاد رکھنا چاہیدا ہے نماز ہوئے اذان ہوئے دعاواں چ یاد رکھیو اللہ دے نبی فرماندے سن ابراہیم خلیل نو وی دعاواں چ نہ بھلیو اللہ اکبر اللہ اللہ جی میرے پیارے ویر اللہ دے نیک بندے بندیاں تو دعا کروانی جائز ہے دعا کروانی جائز ہے اویس کرنی نو جان دیو اویس کرنی نبی دا زمانہ پایا جھوٹیاں گلاں سن دے رہندے آسو پاسو تبرلے جھوٹ پرلے درجے دے زمانہ پایا میرے نبی سونے دا بڈڑی ماں نو چھڈ کے اللہ دے نبی دی زیارت نہیں کر سکے پیارے نبی نو وحی دے ذریعے اللہ نے آکھیا سونیا تیرے نال محبت کرنے والا تہاڈے نال پیار کرنے والا اک اویس کرنی ہے تے بوڑی ماں دی خدمت وچ موج مصروف ہے تو آڈے تک نہیں پہنچ سکیا صحابی دا شرف حاصل نہیں کر سکیا سونے او دے فلاں فلاں جگہ تے فل بیری دے نشان نے او دا زمانہ کوئی پاوے انہوں ملے تو آڈے چو کوئی او دے واسطے مغفر او دے کلو اپنے واسطے بخشش دی دعا کروائے ہو اللہ اکبر اللہ اللہ ہن گل سمجھ لو ذرا حضرت ویس کرنی حضرت عمر رضی اللہ تعالی حج تے جان لگے نا آپ نے فرمایا عمر اتھے ویس کرنی مل جائے نا اُدھے نال ملاقات ہوئے تے بخشش دی دعا کروایا جو فلاں جگہ تے فل بیری دے نشانے اُدھی یہ نشانی ہے حضرت عمر کعبے دے دروازے دے اُتھے کھڑے ہو کے نا کہندے نے کرن دے علاقے دے لوگو متوجہ ہو گئے تواڈے چ کوئی اویس کرنی ہے اویس نامی بندہ آیا جی آیا لیکن اونٹاں دی رکھوالی واسطے سامان دی حفاظت واسطے ساسی پڑاؤ تے چھڈ آئے ہیں خیمیاں دے اندر موجود ہے حکم فرماؤ امیر المومنین تواڈے تک اویس نو لے کے آئیے حضرت عمر کہندے نے اویس نو میرے کول نہ لے کے آؤ عمر نو اویس کول لے چلو جیڑا ماں دا خدمت گزار ہے عمر او دا تابعدار ہے
حضرت عمر خود گئے جا کے ویکھیا فل بیری دے نشان اوتھے اوتھے جتھے پیارے نبی نے دسیا سی. حضرت عمر کہندے نے اویس تو اوہو ہی اویس ہے، دعا کر بخش دی ساڈے واسطے. حضرت اویس تے رو پے کہندے نے سنیو او میرے جیسا رولیا کھڑیا بندہ جدا کوئی مقام ہی نہیں معاشرے چ، میں دعا کرائے کیویں ہو سکدا؟ دعا تسی کرو اسی آمین آکھنے. حضرت عمر کہندے نے اویس میں نہیں آکھیا، اللہ دے نبی نے آکھیا ہے تے عرش والے اللہ نے تیرا نام لیا. اللہ اللہ اکبر. لوگو حضرت اویس جدو یہ گل سن دے نے تے نبی پاک نے آکھیا. حضرت اویس رو پے روندے روندے ہاتھ اٹھا لے کتنی دیر دعاواں کردے رہے. حضرت امیر المومنین تے نال والے دوست ساتھی جڑے موجود سن آمین کہندے رہے اور بڑی دیر تک آنسواں دا سلسلہ جاری رہا. مجھے اپنی دعاؤں میں یاد رکھنا. سبحانك اللهم وبحمدك اشهد ان لا اله الا الله. پہلے میری گل سن لو چھوٹیو ویرو، پیارے بھائیو بچیو جوانو بوڑھیو میری روحانی ماؤ بہنو، ادھر بھائی ادھر میرے وال پائی میرے وال متوجہ ہو نا، گل سنو. گل ٹھہر جاؤ ایک منٹ ٹھہر جاؤ. پیارے ہو ویکھو اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم اگر کہن دے نا اللہ اوہد پہاڑ نو سونے دا بنا دے. بھائی چودھری سرور صاحب سن رہے ہو ویرے؟ متعی ہو گیا یار. اللہ اکبر مہربانی دیر آئی درست آئی. اچھا کہ اللہ تعالی دے پیارے محبوب پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ کو دعا کر دے اللہ اوہد پہاڑ نو سونے دا کر دے، ہو جانا سی نا. لیکن صدیق کیویں بندا، فاروق کس طرح بن دے کہ کردا کوئی ادھا سمان کوئی کردا سارا ہی سمان ووند کے نبی دیا قدمہ چھٹ رہے. اللہ اکبر. اللہ مولانا محمد حسین شیخ پوری رحمت اللہ علیہ انہاں دا ایکسیڈنٹ ہو گیا سی تو بعد گاڑی تو بغیر نہیں آ سکدے سن، ذرا جلسے والے واسطے مہنگا خطیب ہو گئے، مہنگے خطیب ہو گئے امی پور بازار. میں اتھے موجود ہاں، طالب علمی دا دور ہے، اتھے جلسہ کر کے باہر نکلے تے ایک بندہ کہندا مولوی صاحب اللہ دے نبی نے تے مفت تبلیغ کیتی ہے تسی پیسے لیندے ہو. مولوی صاحب نو کہن لگے، میں اپنی گل نہیں کرن لگیا حالانکہ اسی نہ کسی تو پیسے لینے ہاں تے نہ کسی نال کدی طے کیتے. اللہ دے لوگ پوچھتے نے کہندے فلاں مولوی دی اتنی فیس ہے، فلاں دی اتنی فیس ہے، قاری صاحب تہاڈی کتنی فیس ہے؟ میں کہ یار میری تے فیس ہے کہ نہیں، میں تے ان ملاں جی بغیر مل دے بغیر پیسے دے. اللہ اکبر. بندے کہندے نے میں کہا کھانا میں جڑی دال کھانی میں کرو کھا کے آنی ہے جی، مسئلہ ہی کوئی نہیں، تقریر اللہ دا دین سنا کے آ جانا ہے اور بغیر پیسے تے بغیر تنخواہ تے تانوں خطیب لبے اللہ دے فضل نال. میرا اللہ نے ایسا جک لایا ایسا. اللہ کہندا ٹھیک ہے جڑا بندہ مدرسے مسیتاں دے آسے پاسے گھومے گا انہوں اتھے ہی اتھے ہی رکھاں گا. کیوں جی؟ جڑا بے ریاض ہو جائے گا اللہ کہے گا میں اتنا دیاں گا کہ وہ کوڑوں دین والے بن جان گے. اللہ اکبر. اللہ اس واسطے اللہ نے مینوں بڑی عظمت بڑا اعزاز عطا فرمایا میرے عرش والے اللہ نے. تو میں عرض کر رہا ساں کہ مولانا محمد حسین شیخ پوری کہن لگے ابو جال نو عتبہ شیبہ اخنس بن شریک انہاں کافراں مردوداں نو پیارے نبی نے بغیر پیسیاں دی تبلیغ کیتی ہے تے جے تو اوئے انہاں چ تیرا شمار ہے تے میں بہ تینوں 3 گھنٹیاں دا واز بغیر پیسیاں تو سناواں، تے جے تیرا صدیق نال تعلق ہے تے سارے گھر دا مال وونج کے میرے قدماں چھٹنا پینا. اللہ دی قسم دوبارہ قیامت تک بندہ جواب نہیں دے سکتا اس گل دا. کیوں جی؟ اللہ اکبر. نبی صلی اللہ علیہ وسلم نے بھی یہ کام کیتا. اگر آپ نہ منگ دے اللہ کو آخ دے اللہ اس پار سونے دا کر دے ہو جاندا. کیوں جی؟ لیکن صدیق کیویں بندا، فاروق کس طرح بندا، عثمان اس دن نورین ایک جگہ تے کھڑے کھڑوتے 11 تے 12 مرتبہ جنت دیا خوشخبریاں کیویں لیندے، عبد الرحمان ابن عوف کس طرح بن دے. اللہ اکبر. اس واسطے میرے پیارے بھائیو اے تسی اے نہ سمجھیا جے کوئی بندہ کہندا ہے میرا روزیاں دا مہینہ ہے، اگر روزیاں دے مہینے چ کسے دا 500 کسے دا 1000 اے چوڑی چ پی جاوے اللہ دی قسم قطرے قطرے نال دریا بن جاندا ہے. ایڈا وڈا کم اسی شروع کرن لگے ہیں اللہ دی توفیق دے نال انشاءاللہ اے کم نہیں رکنا، مگر اپنی جنت واسطے، اپنے رزق اندر برکت واسطے، رزق چ اضافے واسطے اور اپنی دنیا آخرت دیاں بھلائیاں واسطے، اپنے جنت دے محلاں واسطے. کیوں جی؟ جڑا نبی نے فرمایا من بنا للہ مسجدن بن اللہ لہ بیتن فی الجنہ، جڑا اللہ دا گھر بنائے گا خدا جنت تے اللہ نے گھر بنا
دینا ہے اپنی جنت واسطے اپنے رزق اندر برکت واسطے دنیا آخر دیاں بلائیاں واسطے ان لو چولی آلے آن دینے سب تو پہلے ایک ہزار پیا ایسا جی اتنا ایک ہزار پیا میرا چولی چاندہ ہے کوئی ہزار پانچ سو دو سو تیر غریب تو غریب بندہ سو دو سو سوڑ دیا کرے ہیں جی جمعے دے اندر تے جنہاں اللہ نے زیادہ دیتا ہے کوشش کرو کہ پانچ سو دا نوٹ آوے ہزار دا نوٹ دے اندر آوے چولی دے اندر برکتاں ہی پہ جان جدو چولی آوے ماشاءاللہ میں دعا کرانگا اللہ دے فضل نال میرے جناب محترم شیخ محمد ریاض عادل صاحب گوگا جی تشریف لیا رہے ہیں انشاءاللہ میں انہاں دی والدہ واسطے بھی دعا کرانگا والد مرحوم واسطے بھی اور اس طرح آصف انہاں دے وڈے بھائی مرحوم سن انشاءاللہ دعاواں چ اللہ دے فضل نال اے لو جی کہندے نے تسی کاری صاحب کیا ہے تے اے لو اے جناب ماشاءاللہ انہاں دی طرفوں اے 500 روپیہ آ گیا اللہ تعالی قبول و منظور فرمائے انشاءاللہ دعاواں میں کرنا بعد ایک منٹ بھی پہلے مینوں تھوڑی جی بات دسن دے اے چوری آ رہی بھی چوری چ کوئی بندہ خالی نہ جاوے جتنا کتنا ہوے دے اندر سٹو پاوے سو پیا ہی کسی کو ہے تو سٹ دیو لیکن کوشش کرو کہ پانچ سو چوڑی چاہے ہزار آوے ہر بندے دی طرفوں سے برکت پی جان میری روحانی ماوا پہنا زیادہ تو زیادہ فنڈ کا انتظام کرن ماشاءاللہ اللہ تعالیٰ قبول و منظور فرمائے جی بھی. دس بوریاں سیمنٹ دے پیسے آ گئے جی پکڑ دے جاؤ بیٹا دس بوریاں سیمنٹ دے پیسے آ گئے اللہ دے فضل نال ماشاءاللہ پانچ بوریاں ویسے بھی کسے دوست نے بھیج دتیاں پیاں نے موجود نے اج کم بیسمنٹ دا بھی سنگے بنیاد انشاءاللہ رکھیا جا رہا ہے اچھا اسی اس طرح کرنا ہے ٹھیک ہے نا سمجھ آئی نا آج بھائی کام شروع ہوتا پیا ان شاء اللہ اللہ کی مہربانی نال لیبر تے صبح آئے گی نا اور اسی انشاءاللہ اوتھے کام بنیاد رکھ دینا شروع کر دیں اللہ دے فضل نال اگلے جمعہ آؤ گے تو ان شاء اللہ اتنے 20-30 لاکھ لگیا ہوگا انشاءاللہ اللہ دے فضل نال اللہ کی مہربانی دے نال انشاءاللہ ہر بندہ کوشش کرے ادھر ویکھو اے گاڑی سفید رنگ دی کھڑی ہے اے سامنے ریت پئی ہے ریت اور بجری دے درمیان دے وچوں گزر کے جانا ہے پرلے پاسوں بیسمنٹ دے وچ رستہ ہے ہاں جی جاندے ہی بیٹھے جلدی نال اتھے نہ جناب ہاں جی مین مین بندے ایک ایک اٹ لے کے اتھوں جناب اٹ پکڑی جاؤ ہاں جی اور جناب جاندے ہاں جی اتھے ایک ایک اٹ رکھ دیو اپنے اللہ دے فضل نال ہاتھ نال تو انشاءاللہ پھر ویکھیا جائے گا اللہ دی مہربانی نال کام کیویں چلدا کیویں شروع ہوندا اللہ دی مہربانی خاص ہوئے گی انشاءاللہ کہ ہر دوست اپنا صدقہ جاریہ بناتا چلا جاوے اپنے ہاتھ نال اور میری ماما پہنا تعاون نال بھی احباب سارے تعاون مٹیریل دا وعدہ کردے چلے جان اور اپنے ہاتھ نال بنیاد رکھتے چلے جان کہ آپ خود ہی کوئی کہہ کے چلا جاوے میرا اتنا جناب سریعہ آئے گا اتنے ٹن سریعہ میں بھیج دیاں گا کوئی کہہ کے چلا جاوے اتنا جناب میں اتنی بوری سیمنٹ دی بھیج دیاں گا اے میرے اتنے ٹرک بجری دے آ جان گے ریت دے آ جان گے انشاءاللہ ہے جی اے مزدوری دے اندر جناب اے حصہ پہ جائے گا اے میری طرف اللہ دی مہربانی نال سب تو پہل میں کر لگیا پہل اے مزدوری واسطے اے لو جی 5000 روپیہ میرا مزدوری دا وکاس اے جی پکڑا دیو اپنے بیلیاں نو ہاں جی جناب 5000 روپیہ مزدوری دا میری طرف دے اندر حصہ پانے ہاں اور اسی زیادہ دے رہے تھے تانوں نہیں بٹھانا بالکل نہیں بٹھانا ہن جس بندے دا دل کردا ہے جس مد اندر کول ہے ایک یا دو منٹاں چ لے آؤ ٹھیک ہے نا جس مد وچ وی لینا چاہندے ہو میں نہیں کہندا انے 100 بوریاں کرنیاں نے انے تن سریا کرنا ہے اپنی خوشی نال کوئی بندہ جاندا ایتھے لکھوائی جاؤ جی اگلے جمعے اس تو اگلے جمعے دو دنوں نو تین دنوں نو انے ٹن سریا آ جائے گا سریے والے ساتھی سیمنٹ والے ساتھی ماشاءاللہ ماشاءاللہ 5000 روپیہ جناب محمد لطیف صاحب دا غلام ہوندا بعد تو اللہ تعالی جزا عطا فرمائے ماشاءاللہ انہوں نے بھی میں 5000 دیتا ہے کہندے نے میں کیوں پیچھے رہاں میرے نال مقابلہ کر دین نا ہاں جی محمد لطیف صاحب اللہ قبول فرمائے جی اور بھائی او ماشاءاللہ جزاکم اللہ احسن الجزا میرے سرور بھائی کولے پہنچو بھی جڑے بندے نقد نے کول پہنچا کرو بھی وچ پھڑو بچو چلو جلدی اٹھو حمزہ اٹھ بھائی اٹھ جلدی ماشاءاللہ ہاں جی جناب اللہ تبارک و تعالی قبول و منظور فرمائے اللہ تہاڈیاں ہاں جی یہ دنیا آخرت بھلائیاں تو مقدر فرمائے ماشاءاللہ وجوانو پھرو جتنا بھئی جتنا آسانی نال کو 5000 کو 2000 کو 4000 کو 1000 روپیہ کو 500 کوئی جناب 10 ہاں جی ساری اپنی خوشی نال سارا کرنا ہے اسی جناب انج ایتھے اگر میں اے ویکھو میں ہن اس بات دا جائزہ لینا ہے کہ ادھا گھنٹہ پونا گھنٹہ تو بن کے بھائیے تو پھر فنڈ زیادہ ہوتا ہے یا دو چار منٹ اندر توجہ دلا دیو پھر زیادہ ہوتا ہے کیوں جی تسی اپنا ہوں اس بات دا آپ ہی مول پانا ہے آپ ہی احساس کرنا ہے کہ میں ویکھنا کہ اگلے جمعے ہاں جی وہ بندے جنہ نے پچھلے جمعے وعدہ کیتا ہے انہوں تو ہٹ کے وہ تے بندے اپنا وعدہ پورا کرن گے اس تو بعد وعدہ نہ کرنے والے بندیاں دی طرف کنے ٹن سریا آتا ہے کنے جنا کنیا بوریاں سیمنٹ دیا کدھروں پاوے کوئی ایک بوری کلا دو پاوے کوئی 10 بوری پانچ بوریاں کلا دو اتنے ہوں کام رکنا نہیں انشاءاللہ امید ہے کہ عید تک اللہ دے فضل اللہ کولوں سی دعا کرنے اللہ ساری چھاتی پوا دے
سبحان اللہ بیسمنٹ دی چھت پہ جاوے اللہ دے فضل نال انشاءاللہ کم ہن چلے گا اللہ دی مہربانی نال تسی ہن سارے دوست آپ بھی اور اپنے احباب دوستاں رشتہ داراں نو سارے دا پیسہ ایتھے خرچ کراؤ دوسرے نمبر تے جڑا زکات فنڈ دے وچوں زکات فنڈ تو علاوہ مسلیاں دی تحریک چلاؤ ہر گھر وچوں یعنی کہ مسلے دی جگہ جتھے نماز پڑھی جا سکدی ہے 5000 روپے دی بن دی ہے اسی 4 کروڑ پورا کرن واسطے 8000 مسلہ پورا کرنا ہے ٹھیک ہے بھائی تے بس انج کہ ہر گھر چوں 2 2 4 4 5 5 10 10 مسلے آندے رہن انشاءاللہ جگہ دے پیسے ادا ہو جان گے اللہ دے فضل نال ایسے جون دے مہینے چ اسی 1 کروڑ دینا ہے اللہ دے فضل نال تے 1 کروڑ دسمبر چ دینا ہے تے باقی 3 مہینے 2 کروڑ دے اگے کڑا دین گے چوری صفدر گل صاحب نے کیا ہے تو برکیف ہن دن رات ایک کر دیو 20 دن باقی نے ساڈے کول 18 20 دن بس تھوڑے جے دن باقی نے اور انہاں دنوں دے اندر اندر اللہ دی رحمت نال ہن جی ایک کام کرنا ہے اسی انج نہیں کہندے اے گل بالکل ختم جے اللہ دے فضل نال وقت تہاڈا بالکل نہیں اسی خرچ کرنا کہ اسی تہانوں ادھا پونا گھنٹہ بٹھا رکھیے نا ہن میں ویکھنا کہ کیڑے بندے نے اس بات نو پسند کردے نے کہ وقت بچایا جائے اور زیادہ تو زیادہ تعمل کرن اور کتنے بندے لکھوا کے جاندے نے اپنا نام پتا کنے ٹن سریا ہوندا ہے کنیاں بوریاں سیمنٹ دیاں ہوندیاں نے مزدوری 8 لاکھ لگنی ہے چھت تو تھلے تھلے ہاں جی مزدوری اندر کیڑا بندہ حصہ پاندا ہے اور کیڑا بندہ بجری ریت دے ٹرک اور سیمنٹ اور اسی طرح کیڑا کیڑا بندہ کیڑا کیڑا لکھوا کے جاندا ہے میں بعد وچ انہاں کولوں جائزہ لینا ہے ہاں جی ایتھے پینسل کاپی بھی کول رکھ لو اور ساتھی بعد وچ لکھاندے چلے جان اور کتنے بندے بھلا لکھا کے جا رہے نے میں سارا کچھ جائزہ بعد چ لواں گا اگلے جمعے دی رپورٹ جناب دے سامنے آئے گی پچھلی 100 بوری دے وچوں اجے تک اے پیسے آئے نے ساتھی نے کیا ہویا سی ہاں جی جڑا سیمنٹ دا وعدہ سی نا جی تہاڈا وعدہ سی نا ہاں جی اور اللہ کو خیر کرے تو برکہ اے 10 15 بوریاں آئیاں باقی سارے دا سارا رہندا جے پھر نہ کیا جو بوریاں آ گئے جڑے جڑا ساتھی دے رہندے نے جنہاں نے کیا او ضرور کرے ضرور کرے اور ہو جنہاں نے نہیں بھی وعدے کیتے او کوشاں کر کے اللہ تعالی جزا عطا فرماوے تے دوسری بات اے ہے کہ ساڈے کول میں دسیا سی ہاں جی پلاٹ نے تھوڑے جے 15-20 دنوں دے اندر اندر 2-4 دنوں دے اندر اندر اگر کوئی بندہ ہن ارجنٹ آئے گا اج ہی آ جائے گا میں تہانوں یہ دسن لگیا نویں بندے آئے ہو روزیاں دا مہینہ ہے تے پیارے بھائیو ساڈے کول اسی نا اے پلاٹ بھی مرکز واسطے اگلے پلاٹ بھی مرکز واسطے تے اے سارے دا سارا 6 فٹے روڈ تو اگلا جڑا بلا کے سارا یہ 5 کناراں دا تقریباً بلا کے سارا یہ بھی جناب سارے دا سارا ہاں جی جناب اسی مرکز واسطے اے میں زیادہ پلاٹ احتیاطاً لے سن اللہ نہ کرے کدھروں پیسہ رقم بہتی ہے رقم زیادہ ہے نہیں بنتا تے انہاں پلاٹاں چ ویچ دینے آ انہوں نے بھی کہہ دا بھی اپنے پلاٹ سودا تہاڈے نال ہو گیا کراداں والے کہتے اپنے پلاٹ ویچی جاؤ پیسے دیتی جاؤ نہ کرائی جاؤ وہ فوری طور تے اسی ارجنٹ پیسے اج کوئی پورے کرے سویرے اسی رجسٹری کرا دیاں گے ٹھیک ہے بھائی تے اور اسی اتنے اونیاں پونیاں چ اتنے سستے داماں چ اے ایتھے کھڑو کے بات کرنا بندی نہیں اگر میرا ذاتی بزنس ہوے اے تے اللہ دے گھر نو تہاڈا روپیہ روپیہ اوتھے جانا ہے انشاءاللہ ایک روپیہ روپیہ ایک پیسہ بھی راج وچ نہیں رکنا انشاءاللہ اے جگہ دی خرید دے اندر تہاڈے حصے پینے نے پلاٹ تہاڈا ذاتی بن جائے گا اور مکان اس یونیورسٹی دے کول کون اے بندہ ہن جی جڑا جناب اج ہی یہ فیصلہ کرو کہ یونیورسٹی دے قریب اللہ دے گھر یعنی مسجد دا گوانڈ اور مدرسے دے قریب ایک بچہ گھر وچ رہ کے اتوں تک پہنچ جائے کامیاب ہو جائے پڑھ کے تے مکان تے مفت وچ پے گیا ایک پیسے تو بغیر مکان پہ گیا کیڑا ساڈا کے ساڈے قریب آنا چاہندا ہے اور اتنے اچھے اگر تسی ہمسائے ہو اللہ دے فضل نال سانو بھی تسی ماڑا نہیں پاؤ گے انشاءاللہ ہمسائیگی دا حق ادا کرانگے اللہ دی توفیق دے نال تسی بہت موجاں چ رہو گے ایتھے فوری طور تے فیصلہ کرو مہینے نہیں ساڈے کول دن نے 5 یا 10 دن انہاں چ فیصلہ کرو اور یکم تو پہلے پہلے ہاں جی جناب پیمنٹ پوری کرے جڑا بندہ اور کسے ایسے بھی دوست ہون گے جنہاں نال اسی رعایت کر دیاں گے ادھے پیسے دے دیو اس قسط اندر آ جان ادھے جناب اگے 6 مہینے بعد والی قسط وچ آ جان ٹھیک ہے اسی اتنی بھی رعایت کر دیاں گے ہر ممکن اسی تعاون دی کوشش کران گے اور اللہ دے فضل نال سودا کر کے باہر نکلو گے انشاءاللہ او تہانوں 50,000 روپیہ مرلے دا لوگ دین واسطے تیار ہون گے یعنی اتنا بینیفٹ اتنا سستا جے 6 مہینے رک جاؤ گے کسے نے بزنس واسطے لینا تے ساڈے کولوں 1 لاکھ روپیہ پرافٹ نال اسی انہوں ویچ کے دیاں گے اللہ دے فضل نال اللہ دی مہربانی نال کیونکہ ساڈے کول لوگاں نے آنا اسی انشاءاللہ اے بھی کم کرن واسطے تیار ہاں اللہ تعالی جزا عطا فرمائے اے 500 روپیہ بھی کسے دوست آیا جناب اس واسطے اے بھائی غور نال فیصلہ کر کے جانا ہے
جس طریقے نال ساڑے پیارے آپ لوگ دوست بہت سارے دوست جنہ چو ملک عبد الغفار مدنی صاحب انہاں دی پوری ٹیم انہاں نے کدی بھی نہیں کیا قاری صاحب دعا کرو اسی اپنے آپ ہی انشاءاللہ انہاں نو دعا وچ یاد رکھنے ہیں جنہی یہ محنت کر رہے نے اور اے انہاں دے اپنے دوستاں واسطے دعا دی درخواست کیتی انہاں نے انہاں دی والدہ نو اللہ صحت کاملہ عاجلہ عطا فرمائے اور اس طرح انہاں دے رفقا جتنی بھی ٹیم ہے حاجی عمر دراز خان بلوچ صاحب اور دیگر انہاں دے رفقا پوری ٹیم نو اللہ تعالی اپنی رحمتاں اندر رکھے بڑی محنت کر رہے نے بڑی کوشش کر رہے نے ماشاءاللہ میرے انتظامیہ والے دوست بھی ماشاءاللہ بڑھ چڑھ کر کے تعاون کر رہے نے اور کوششاں بھی کر رہے نے اللہ تعالی سارے نو اپنی حفظ و امان تے رکھے جتنے بھی تسی لوگ تشریف لے آئے ہو سارے انتظامیہ شامل ہو سارے رکن ہوئے سو کیونکہ ایک بندے دا کم نہیں یہ چھوٹا کم نہیں بہت ہی بڑا کم ہے تسی کہو گے اللہ دی قسم کھا کے کہندا جے رب کعبہ دی قسم دے چ ذرہ برابر جھوٹ نہیں میرے سارے گھر دے جی گواہ دے کہ پوری رات ایک لمحے واسطے نہیں سو سکیا ٹائم بھی آیا سی لمحے واسطے لیٹدا سا خیال آندا سی اچھا دس دنوں نو دو دنوں نو وہ کروڑ روپیہ دینا ہے اچھا او دے واسطے اتنا مٹیریل چاہیے ہے وہ لازر ادھر چل پینا پھر ادھے گھنٹے بعد پھر سون دی کوشش کرنی آیت الکرسی پڑھ کے پھر بار بار پھر ذہن ادھر چل پینا ایک سیکنڈ بڑی دور دی گل ہوندی ہے ایک لمحے واسطے نہیں سو سکیا پر کیا اتنی دیر تک یو کے تو ایک دوست دا فون آیا وہ کہندا ہے قاری صاحب پریشان نہیں ہونا آرام نال سو جاؤ آرام نال سو جاؤ اللہ تعالی ساڈے سارے کام کر دے انشاءاللہ انہیں تو حوصلہ دیتا تو میں جلدی نہ پھر نماز پڑھی روزہ رکھیا نماز پڑھی نماز تو بعد تھوڑا جا آرام کر لیا تو بر کیف اس طرح انشاءاللہ شکیل احمد لاہور نے ویکھو ساڈے کولے بندے موجود نہیں لیکن اسی دعاواں چ یاد رکھنے ہیں کیا ہے وعدہ نبھان والے لوگ آ وعدہ کر لئیے وعدہ نہ بھولنا وکری گل ہے ہاں جی شکیل احمد صاحب لاہور تو ہاں جی انہاں دی والدہ فوت ہو گئی نے اتوار والے دن پچھلی اتوار اللہ تعالیٰ انہاں دی بخشش فرمائے بابا جی ملک محمد صدیق صاحب بیمار نے انہاں واسطے دعا کرنی اللہ انہاں نوں صحت دے اسی طرح رانا نذیر صاحب سے انہوں دا پیچھے کوئی بھی نہیں دعاواں کرنے والا امجد نے یاد کروایا بچہ امجد کہندا قاری صاحب انہوں دا تے کوئی بھی نہیں دعاواں کرنے والا پیچھے اسی انہوں واسطے دعا کریے سارا دوست ہوں سی فاروق کون ساڈے کول جمعہ پڑھتے اگے پیچھے ہے پیچھے کوڑیاں روڈ تے رہن جان فوت ہو گیا پیچھے جی جنازہ بھی میں پڑھا تو برکیف جناب ہاں جی اسی طریقے نال عبدالشکور جٹ صاحب انتظامیہ والے ساڈے ماشاءاللہ جنہاں نے اے ویکھو انہاں دی کوشش نال 20 پکھے نویں نویں آ گئے ماشاءاللہ یہ پنکھے تہاڈے کول موجود نے اللہ دی مہربانی نال ویسے ہوا چل رہی ہے ضرورت بے شک نہیں پئی انہاں دی تو اللہ تبارک و تعالی اپنی رحمت نال قبول و منظور فرمائے تو ماشاءاللہ اللہ جزا دے انہاں نوں انہاں نے اپنے دوستاں نوں ملا کے کوشش کر کے 20 پکھیاں دا انتظام کلے کر دیتا ہے ماشاءاللہ پاک فین بڑے ہی پیارے جے پنکھے آ گئے نے اللہ تعالی قبول فرمائے اسی طریقے نال جناب ہاں جی دعائے مغفرت کرنی ہے ہاں جی انہاں جناب انہاں دی کزن فوت ہو گئی نے جنہاں واسطے دعا دی صحت دی دعا کرائی سی ہاں جی جناب چوری عبدالشکور جٹ صاحب وہ گجرات گئے ہوئے نے جنازے تے انہاں دے جناب فوت ہو گئی ہیں کزن انہاں دی اللہ تبارک و تعالی انہاں دی مغفرت فرمائے کاشف شریف صاحب اور زاہد شریف صاحب انہاں دے اپنے گھر واسطے دعا کرنی اللہ انہاں نوں گھر بھی دے دے اسی کہنے جتنے بھی بے گھر لوگ نے اللہ انہاں نوں گھر عطا فرمائے جنہاں وچ اسی بھی شامل آئے تھے گلشن حرم دے تہاڈے رہن والے تو برکہ اللہ جتنے بھی بے گھر نے انہاں نوں گھر دے دے اللہ جنہاں دے کاروبار نے انہاں نوں کاروبار دے دے ہاں جی تے رانا اکرم او گلیاں بازاراں تے پارکاں چ کیسٹاں لا کے کھڑا ہوندا سی موٹر سائیکل تے رانا اکرم او بیمار ہے بہت زیادہ بیمار ہے دنیا چ تم پائی جن اس طالب علم دی تو رانا اکرم بیمار ہے ساڈا حق بندا سی او دے واسطے دعا کریے میں ملن دا وعدہ کیتا ہے اتوار نو انشاءاللہ انہاں دی بیمار کرسی بھی کراں گا انشاءاللہ اور ہاں اتوار نو اثر دی نماز تو بعد 5:30 بجے یا 6 بجے ٹھیک ہے لیٹ تو لیٹ 6 بجے بیان شروع ہوئے گا میرا حدیبیہ کاروائیں عمرے دے ٹکٹ حجاں دے ویزے ویزے لواندے نے اے چال خانوں آنا یار اے چال تے چال دے اتے ہیں جی ایک بینک کے اتے سامنے ایم مارکیٹ بنی ہوئی ہے مارکیٹ دے وچ حدیبیہ کاروان انہاں دے اتے باہر بورڈ لگیا ہوا سارا عمرے تے ویزے دے جڑے ٹکٹ ٹکٹ لاندے نے یا مدنی صاحب اس مارکیٹ دے وچ انہاں نے افطاری دا پروگرام بنایا ہے اتے افطاری دا پروگرام ہوئے گا دوست اتوں دے علاقے دے قریب قریب اتوار والے دن پرسوں لیٹ تو لیٹ 6 بجے اتے پہنچا جائے ٹھیک ہے بھی افطاری اتے ہوئے گی تہاڈی اور اس تو پہلے بیان بھی ہوئے گا انشاءاللہ دعا مانگ کران گے اتفاق نال یاد آ گیا تے بعد وچ میرا وعدہ ہے کہ میں اتوں ہاں جی رانا اکرم دی تیمارداری کر کے پھر واپس آواں گا اور ڈاکٹر خرم شہزاد صاحب نے دعا دی درخواست کیتی اللہ انہاں نوں نرینہ اولاد عطا فرمائے انہاں دے مال رزق اندر برکت فرمائے حافظ عبیداللہ صاحب دا پیغام ہے جڑا میں دسیا سی نا کلا والا ملیا سی ہے او جناب گگو منڈی بہت نیک بندہ دن 4-5 ملاں انہاں دیاں تے بغیر سود تو کام کردا ہے بغیر بینکاں تو
اللہ اکبر اللہ اتنا کو اللہ دا نیک بندہ میں کہوں نا دا ایک روپیہ بھی دوسرے کسے بندے دے کروڑا تو ود کام کر جائے گا انشاءاللہ اللہ دے فضل نال انہاں نو اسی کیا سی تسی بنیاد رکھنی اپنے ہاتھ نال بہت نیک بندہ ہے حافظ قرآن ماشاءاللہ واریش داڑی نمازی بندہ اے ہو جے نیک بندے لیکن انہاں دی مجبوری بن گئی کسے معاملے دے اندر اتنے زیادہ مجبور ہو گیا کہ انہاں نے فون کیتا قاری صاحب میری معذرت میں انشاءاللہ آندا ہی رہوں گا تاون بھی میرا کہندے نے جاری رہے گا انشاءاللہ آخری دم تک تاون کران گے کہندے نے انشاءاللہ تو ساتھیاں نو میری طرف معذرت کر لینا ساتھیاں اگے کہ انشاءاللہ کہندے نے کام انشاءاللہ چل دے رہن گے اللہ دے فضل اللہ اس طرح ہور دوست جڑے تشریف لے آئے نے اے بھائی بنیاد رکھ کے جانا جڑے ساتھی نہیں آ سکے انہاں واسطے بھی دعا کرنے ہیں مجبوریاں بن گئیاں آندے رہو رونقاں لاندے رہو بس اتنی ایک گل سی بالکل اتنا کہ تہاڈے واسطے دعاواں کر دتیاں تہانوں پلان دس دتا ہے اسی اپنا پروگرام دس دتا ہے اگر تسی جانو تہاڈا رب جانے تہاڈا کم جانے تے اسی اللہ دے فضل نال دعاواں کردے رہنا تہاڈے واسطے تے ویکھ لو ازما لو اگر تے تسی امیر ہونا چاہندے ہو دولت مند ہونا چاہندے ہو اللہ دے رستے چ خرچ کرو ایتھے بڑی ضرورت ہے تے کوئی بندہ بھی پلاٹاں والی بات نہ بھلے ٹھیک ہے اپنے رشتہ داراں نو اپنے دوستاں نو ایک دو دن وچ ملاؤ جڑا پہلے آئے گا پہلے پائے گا بعد وچ پھر پچھتانا ہی پچھتانا ہے واللہ پھر یہو جے پلاٹ جڑا اسی چار دے یا چار تو میں کوئی گھٹ وچوں دے دیاں گے نا مرلے دا اللہ دے فضل نال او نو بعد وچ 5 لاکھ روپے نو مرلا نہیں ملے گا ہاں جی جڑے اج تو 3 مہینے پہلے جڑے 3.25 نو پلاٹ وکے نے اج او 4.4 نو 4.25 نو جاندے پے نے ہاں جی آج ظہیر صاحب کہندے نے وہ پلاٹ 3.5 نو اسی پیسہ انہوں دین دے نہیں سا کوئی بندہ لین والا وہ کہندا جی میں 5 نو بیچ دیتا مر اللہ اکبر اللہ اللہ یعنی اج دن رات ریٹ ودا پیا یونیورسٹی دی وجہ کر کے اے ساڈے پلاٹ نے اسی دوستاں نو قریب کرنا چاہنے ہاں اور ساڈے کول لے لو اور سارے دا سارا پیسہ اگر تہاڈے ذہن دے مطابق تسی کہندے مینوں 1000 روپیہ 5000 مرلے دا ود لگیا ہے اس حال تو وقت تہاڈا مسیح تھرو چلا گیا کیوں جی وہ کیڑا میں کھا لینا یا میں کدھر لے جانا ایک روپیہ ادھر ادھر نہیں ہونا پر ود لگنا نہیں تہانوں انشاءاللہ 25-30-40-50 ہزار مرلے مگر اللہ دے فضل نال لیس ملے گا اور جناب فوری طور تے فیصلہ کرو اور اس تو بعد انشاءاللہ کم اگلے اس طرح ہی چلن گے اللہ دی توفیق دے نال اللہ تعالی عمل دی توفیق عطا فرمائے ایک دوست تے کہندے جی جناب جی میرے تایا زاد جڑے کویت اندر نے اج کل بڑی مشکلات دا جڑا او انہاں اشفاق نذیر سندھو صاحب دعا کرا رہے نے تے اللہ تبارک و تعالی انہاں دی مشکل حل کر دے وے اس طریقے نال اور میرے دوست نے کہندے نے اے لکھیا بھیجیا ہے کہ نرینا ہاں جی اے کی لکھیا ہے سر پر بہت نہ ہے گھر قرضہ ہے قرضہ اچھا اللہ تبارک و تعالی اپنی رحمت نال ہیں جی ایک قرضے دی وجہ تو کہندے نے گھر بھی بیچ دیتا ہے اللہ گھر بھی دے دے قرضہ بھی اللہ تعالی دے حفظنا من مصائب الدنیا والآخرہ ربنا اصرف عنا عذاب جہنم وقنا عذاب النار رب اغفر وارحم وانت خير الراحمين رب ارحمهما كما ربياني صغيرا اللهم لا تقتلنا بغضبك ولا تهلكنا بعذابك وعافنا قبل ذلك اللهم اشف مرضانا ومرض المسلمين رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب يا الله اپنی رضا رحمت نال ساڈے چھوٹے بڑے سارے گناہ معاف فرما جتنے میرے ویر میری روحانی ماواں بہنا جو تشریف لیا نے اللہ سارے دے قدم دے بھلے درجات بلند فرما اللہ جڑے لوگ تاون دا ارادہ رکھدے نے تاون کر چکے نے کردے رہن گے اللہ انہاں دے رزق ودھاندا ہی رہی اللہ جڑے دل چ ارادہ تے رکھدے نے تاون کرن دا دل تے کردا ہے 100-200-500 ہزار دین جوگے بھی نہیں اللہ انہاں نوں اتنا زیادہ نواز اتنا رزق انہاں دا ودھا دے لکھاں روپے خرچ کر کے پھر بھی آکھن بہت تھوڑا خرچ ہو سکے اللہ اپنی رحمت نال برکتاں عطا فرما دے یا اللہ جن جن دوستاں نے دعاواں دی درخواستاں کیتیاں اللہ انہاں دی وی ساریاں قبول فرما لے یا اللہ جڑے نہیں وی کر سکے دلاں چ ارادے گزرے نے اللہ سارے دے نیک ارادے پورے فرما بورے والے تو میری بیٹی دعا دی درخواست کر رہی سی اسلامی بیٹی اللہ اپنی رحمت نال انہاں دا ضروری جائز کام میں اللہ سنیا دے اندر انہاں دی مدد فرما اللہ اور بھی جتھے دعاواں دی درخواستاں آئیاں نام بھی بھول گئے
ذہن چو نکل گئے، اللہ اپنی رحمت نال تو تے جاننا سارے واسطے دعا گواں، اللہ سارے دیا جائز حاجتاں پوریاں فرما دے، اللہ اس مرکز نو رہندی دنیا تک زندہ تابندہ رکھی، اللہ سڈا صدقہ جاریہ بنائی رکھی، اللہ سونیا اللہ غیب دے خزانے چ سڈی مدد فرما، اللہ فوری تیرے حضور مدد منگنا چاہنے، اللہ افطاریاں دے ٹائم تے سحریاں دے ٹائم افطاری تو پہلے ہر روز تقریباً آنسواں نال دعا ہوندی ہے، اللہ سونیا روزے دی حالت اندر دعا کر رہے ہاں، زبان لڑکھڑاندی ہے خشکی نال، الفاظ ہور نکلدے نے کڈنا ہور چاہنے ہاں، اللہ گلے خشک ہوئے ہوئے زباناں سکیاں ہوئیاں، اللہ پیاس نال چاننیاں دے تلے ایسی مسجداں نو چھوڑ کے بیٹھنے والے، اللہ انہاں دی ہر دعا ہی قبول فرما لے، ہر نیک ارادہ اللہ قبول فرما، یا اللہ تیرے کول فوری مدد چاہنے ہاں، تے اللہ سونے سانو نہیں پلتا بتا، اللہم اکفنا شیطا کم بما کیفا شیطا، اللہم اکفنا شیطا بما شیطا کیفا شیطا، اللہ سانڈے واسطے کافی ہو جا جیویں ہونا چاہنا ہے جڑا طریقہ تینو پتا، اللہ سانو تے مدد چاہی دیے، اللہ سونے اللہ جلدی تے فوری مدد فرما، اللہ اینا معصوم بچے دی آمین قبول فرما لے، اللہ ساڈے نال راضی ہو جا، ساڈے روزے قبول فرما، صدقے خیرات قبول فرما لے، اللہ اس مہینے دے اندر سن معاف فرما دے، اللہ ساڈے گناہ تے غلطیاں معاف فرما دے، پریشان حال بندے دیاں پریشانیاں دور فرما دے، جدو تک زندہ رکھے بڑی گی شان نال، مارے تے ماری پختہ ایمان نال، اللہ اپنے دروازے تے منگتیاں نو خالی نہ موڑ، ارضا قبول فرما لے، میں ہر بندے نو کہاں گا مجھے اپنی دعاؤں میں یاد رکھنا، ہر بندہ کہندا ہے مجھے اپنی دعاؤں میں یاد رکھنا، زندہ بندہ ہووے تے انو آکھو مجھے اپنی دعاؤں میں یاد رکھنا، اگر فوت ہو جائے زبان حال نال کہے گا مجھے اپنی دعاؤں میں یاد رکھنا، یعنی زندہ بندے کو دعا کرواؤ، ولی ہوئے نبی ہوئے جدو دنیا تو چلا جاوے اودے واسطے دعا کرو، ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم، وصلى الله على النبي